صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب وقت مختصر ہے، میں انشاءاللہ شاہ جی کا حکم کی تعمیل کرتے ہوئے آپ نے حکم فرمایا کہ حمد باری تعالیٰ سے آپ نے آغاز کرنا ہے، 2 شعر حمد باری تعالیٰ کے اور اس کے بعد انشاءاللہ 3 شعر میں نعت شریف کے پیش کروں گا اور آخر میں امام علی مقام کی شان میں کچھ اشعار انشاءاللہ میں نے پیش کرنے ہیں۔ کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں سائیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں سائیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں سائیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں سائیاں، کر دے کرم اللہ، کر دے کرم مولا، کر دے کرم اج، کر دے کرم رب، کر دے کرم اللہ، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں سائیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں۔ میری جھولی بھر دے مولا، میری جھولی بھر دے مولا، اج جھولی بھر دے مولا، جھولی بھر دے مولا، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں سائیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں سائیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں۔ میری جھولی بھر دے مولا، اج جھولی بھر دے مولا، جھولی بھر دے مولا، میرے کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں سائیاں، کر دے کرم اللہ، کر دے کرم مولا، کر دے کرم اج، کر دے کرم کر دے کرم اللہ، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں۔ اچھا، جو آسیا رکن باز شریف میں آج کی اس محفل میں خیرات لینے آیا ہے، وہ ہاتھ لہرا کر میرے ساتھ مل کر کہے گا، میری جھولی بھر دے مولا، میری جھولی بھر دے مولا، اج جھولی بھر دے مولا، جھولی بھر دے مولا، بس جھولی بھر دے مولا، میں تیرے کرتے آیا، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں سائیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں، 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 رب سائیاں،
رب سائیاں کر دے کرم